مولا سونیا تینوں تیری عزت دا آواز دئی، تینوں تیرے اللہ تینوں تیرے جلال دا آواز دئی، مالکا فوت شدہ ماپیوں معاف کر دے اللہ، ساڑھے پیاریاں نو معاف کر دے یا اللہ۔ اللہ تینوں گنے بجھ نہیں، اللہ تینوں کون بجھن والا ہے یا اللہ۔ میرے مالکہ انہاں دیاں غلطیاں معاف کر دے اللہ یا اللہ۔ سونیا تیری پکڑ بڑی سخت تھی میرے مولا، غریب کسے دی امی ٹر گئی قبروں سے، کسے دا ابو چلا گئی،